Meu Jamano, meu Nozizo, tem meus mardas Mubarak, tem meus meninos Jamano, boys Mubarak, tem meus meninos Benito Mubarak, e meus negros Sirat Mardau Bagin, e os maros Subal Pajras Biadargo, Pani Garvai de Coronado do meu WhatsApp, Yamazi Pajuru Gortaim, WhatsApp para o Yamazi Pajar, e os Kandarin Subal Biadargai, Panias Kandaras Gayalo, Miani Sardar Watod, Miani Tilkarar Watod, Yamazi Pajuru Gortaim. टाइम गड़ क्या पारा नमाज इलिम बज खड़ा गसन नमाज परन मन मियानी जवाना अतने कस गस्ता बरकत अत कारस गस्ता बरकत अत जरातस गस्ता बरकत लेकिन मियानी जवान न छु खंदारी नमाज परन न छु खंदारनी नमाज परन न छु खंदारई सुलवतन न छु खंदारनी सुलवतर क्याज दबन छ मॉडर्न जमानस म विंकन पालन मॉडर्न दौर सन मान कर मान जवान तमे आई जिंदगी बसर कर अलमदार फरमान रहमत दपन ये चोंग कुस जाले तिल कन जालो इलम तो दीन अलमदार दपन ये वाले चोंग कुस जाले मान पीर मे वन तो कुस वाव दपन बेहरा रवि वाव या सुव ये वावस मे पलिस करबानस थप तो खकर गोड़ या सुव ये वावस मन पन्न अवलादन पन्न मोज कतल झन कर सुव ये वावस मन पन्न मल पन्न कूर जिंदगी कर दफन या सुव मान जवान ये वावस मन मोन जवान वन नान शराब लोग छन बेहि लोग कर ड्रग्स लोग कर अल्लाह अकबर अलमदार दपन ये वाव हाले चोंग कुस जाले तिल कन जालो इलम तो दीन प्रकत त्रवी सकत पाले कुल अलिम चुई अलिफ लाम तमीम दपन त्राव परकत मान जवान त्राव यहूदन हूं तरीक मान बाय त्राव नसरान गरन हूं तरीक वलाजा उस निकाह ये निकाह करो तिथे पट इत पट फरमो जनाब मोहम्मद रसूलुल्लाह तला यह निकाह करो तिथे पट इत पट कोर जनाब मोहम्मद रसूलुल्लाह आई मानो जवानो यत्न कल फजूल खर्ची झनन कर यत्न मन तमें आई फजूल खर्चा दिवन सग कल अल्लाह रबुल इज्जत फरमान इनल मुबज़िरीन कान इख्वानु शयातीन दबन फजूल खर्ची करन वल चुन जहीं ती खुदाई सी दोस आसन तिम ची दोस आसन शैतान सी तिम ची शैतान सी पेरोकार आसन ता तो वुचु यत खानरन मन खुदा च छन ने जाय करत मानो जवानो मानो बायो ब्रो काल इसना खानदार गसा इसना गसा जवान अतन कदन अमस त्रेश नारा तसन हल उस यपर ग तल त्रेश दामा दिखना वन सा सोचना खांदर ग ईद सिनेमा तिम खान मन आज चुन इंसान खेत हेकान अगर नम बोहर अत सन यह सोर दौरत सुन चुना यह सोर दौरत सुन मगर अत बूस बोहर जवाना श्राफ अगर ऐ सोर अन मारा कह मारा कह तबक गो अलग दिन गई अलग कबाब चोर चोर गई अलग कोकर पांच पांच गई अलग यह कम कौर हे यह सो कौर ये आपने किया मैंने किया ये महंगा हम दोनों ने किया मगर अगर अत कला कमा चु करुन यह करुन ऐसे अत कर वाज न सो कत ये थो तो ब्रोह कर अरसा हे हम गई माजस पांच क्विंटल हम गई माजस दह क्विंटल तो गई क्यों कम शरियतन वो हे अन सा सब्जी रन सा थस माज पीस कहन पर्वा मार जरूरी त्रम थवन भर गोड़े दप यह समाज हत खबर वन क्या खबर बन क्या खबर कर क्या चलन चुन कैसे ने चलन तो ने चलन क्या अत दौर बदल अकूमत बदलें अत अच्छा गि हम ना हज पर्वदिगार आलमीन सिंह नबी पाकन फरमो दोपन हज अगर सोद कर कोशिश कर फुटे सो गई जन कत मान कर मगर यह मानी ना ऐन तेल वरी वादन खानदार सत कथ कर योकन सह फिर योकन बूथ पत् कर लब खे कर क्या ऐक दपा ना पाना वाल कह गस खसन कर्ज रुपये जो लक्ष
بہتر چھ کرن مگر میان جوان میان بائی مل جل کے اس قدم تلن یہ چی قدم تلن یہ مے یہ قدم تلن یل یہ قدم سانی گھر پھر سٹاٹ گچ وقت کیو میانو جوانو دورا وات نکھی کرن کان خاندری کرن کان کیاز یوت چھ نکاح دو خودو کیا درگن یوت چھ نکاح دو خودو درگن تم چیز تم رسومات چھ وکن ایجاد گسن سماج اندر انسان چھ دپن وای میانی خدائی مے کیا زایا یہ کور چھنا ونچن کور مالس یوتا خرچہ یوتا ون کمس گگسن گوبر مالس اللہ ونچ اورے ڈیمانڈ ون پونٹ سور سور گس نی واتن ونچ اورے ڈیمانڈ ون سانی کور گسی مہارت واتن سانی کور گسی من ڈک ڈک تی واتن سانی کور چی پائل لاگن سیدا امس عادت امس گس نی ون پائل تی واتن اورے ہا نو نو چوانو مت کرتو امس مردس پر تی ظلم کور مالو مت کرتو امس مردس پر تی جوانس پر تی ظلم کر کیو بیچور امس چ دہ ساس سری امس چ دہ ساس تنخواہ یہ گجو ان ڈک ڈک تی یہ گجو ان پونٹ دہ تو پونٹ پانچ احمد کرتو یمن ظلم اجا ون تاجدارن فرمو قران مجید اسمس تے اللہ رب العزت فرماوا دبنے مردا یوتا چ مہر کرنک چھی حق طاقت دوت کرچ مہر جبر چھی نہ لڑائی چھن کے جھگڑ چھن کے مگر اس بونو نکان دی کربا اس کر نکان مس تے تم چیز ایجاد یم سن اسلام اس اجازت چھن دیون کے وقت کیوں میں نوجوانوں میں نو عزیزو میں نو بدر گو تو دوستو ولیو یہ یوں کریو کاز از تو بے استغفار ایز کرو پروردگار عالمین ازار پار دبوس خدایا ایز دیت تی تی پرد نگاہ کرنک توفیق ایت پرد فرمو جناب محمد ور ابن ماجی کی حوال داٹی نبی علیہ السلام اس کرو کر داٹی نبی علیہ السلام ایس وین تو بہترین نگاہ کس گو من تاج دارن فرمونک میں نو یارو بہترین غریب لگ وٹ یتیم لگ وٹ بے سوراخ لگ وٹ میان جوانا مگر تاجدار فرمو گوڑے دوپن بہترین نکاح سی سادگی مزی کرن سست یہ کرن ہاں میان جوان آج دیکھا دیکھی گم آج دپن رنہا بہ ال سن خبر مے ون ہمسائے چکو گوئی آل رن نت یہ آل پسند جناب محمد صحبہ کران بیان دپا ال یم دس سن آسان تاجدار ام دس سوری کھیوان پت اس ات بانس تی لیوان یت بانس مز یم ال آس آسان ست مے اگر گری آس ال سن ماج دپک یہ کیا چھ ترون ہے یہ چھ سنت جناب محمد یہ چھ کھومت تاجدار علیہ الصلوۃ والسلام مگر حضور فرمو صلی اللہ علیہ وسلم دپن نکاس من چھ خرچ کت ز خرچ انا میان نبی کیا کیا فرمون آ خرچ گو ولیما سو شن کرن ال کری اللہ ماشاءاللہ کا دپن آ خرچ گو ولیما سو چھ امس لڑکس گری کرن یا ان پنن خاندارن وات نا یہ گھر بلکہ یہ کرے امس کوری مالس تے سال دپس ول سا ہے میان گھر چھ کیا دعوت یہ چھ ولیما تیار جوان عالم دارن ون واو حالے سونگ کس زالے دل کن زالو علم دین پرگت روی سکت پالے کل علم چھئی الف لام تمیم دبنے پر پر لگ جے تس پائی غمبرس یسن جل دورس رحمت چجری کل یلی حق لگی روز محشرس تس کن ومیدوار آسو سری والا میانی جوانا حضور فرمو نکاح چھ ژورن چیزن پر ہیو یا گژھِ مالدٲری پٮ۪ٹھ نتہٕ گژھِ حُسنَس پٮ۪ٹھ نتہٕ گژھِ زٲژ پٮ۪ٹھ نتہٕ گژھِ دیٖندٲری پٮ۪ٹھ عرض کوٚرُکھ نبی اللہ علیہ الصلوۃ والسلامس نبی أسۍ کَتھ دِمو ترجیح فرمونکھ ترجیح دیٖزیو دیٖنَس کَتھ دیٖزیو ییٚمۍ دیٖنَس ترجیح دِژ سُہ گوٚو کامیاب آز ییٚلہِ وَنان أمِس کورِ مٲلِس ہے وَل سا فلٲنی جایہِ چھُے گَرٕ لٔڑکہٕ کیٛاہ کَران سُہ چھُے فلٲنی مٔشیٖدِ اِمامت کَران وۄنۍ چھِ اَسہِ مولوی اَنٕنۍ
سو چھ پھلانی مسجد کران امامت ہتھ مے چھ مولوی نہیں ونجو بدل چھ نہ کان بی کیا کران بی کیا کران ہتھ مولوی ہوس چھ بی کیا کہ سوس پان تہ کھاواں باقین تہ کھاواں ناواں مگر ایمیشن دین خاطر تیار ونکن کہ کیاس اے چھ مولوی سو بی کیا حزیانہ میانو جوانو میانو عزیزو رزقک ذمہ دار چھن انسان کی رزقک ذمہ دار چھ ذات پاک حضرت تاجدار علیہ الصلوۃ والسلام فرمو نکاح کرن سوی چھ رزقس گسا برکت مگر سوچک دبن نہ نکاح کور میں بڑو خرچ مگر اشی میانی جوانا میانی عزیزا چھ غلط فہمی ایم سی چھ رزقس کیا گسا برکت گسا وسعت گسا تو ترجیح دی مودین داری حضور علیہ السلام فرمو الدنیا متاعن یہ دنیا چھ متاع یعنی شو کم کلی و خیر متاع الدنیا یت کم کلیل دنیا از مز چھ بہترین متاع کسل میانی نبی علیہ السلام فرمون المرأة الصالح دبن سمرد یمس نیک خاتون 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 عطا کر ذات پاک حضرت اللہ سوی مرد چھ بہتر یمس قرآن پرن والین خاتون آئی یمس تاجد پرن والین خاندارین آئی یمس تاجد پرن والین گھر واجن آئی تمس سوی مرد چھ بہترین مرد چھنا سوی مرد چھ صالح مرد اللہ رب العزت فرماوا مے بنو یہ جوڑ امی موجود تاکہ مردس میل ام سن سوتن سکون امس میل قرار مگر آز چھ میون جوان کال نکاح کرا پتہ یل منظر جورا گژھن ان مانا گھر یون مس کو دلیل دبن میا بچ گھر واجن تم آئی مے چھن بسان تم سیت کیا کر زندگی بسر یہ چھ یارن دوستن دپا ہے بن سا گژھن آز گھر کے یہ تھوا اپری چھٹی تا اپری نیرا گھر واجن کرا فون مے چھ آز آفس مے چھ آز گھر والو پوری کپری تائیں کام دراصل چھنے مس گھر واجن سیتن برابر دی قرآن ونن یا چھ تہ خاطر سکون مگر مردس نہ ات سکون سوتن برابر دی مے دب یہ کم چیزن کور دپن یت چیزس یہ خام تما گمت اوس یت چیزس یہ پت پت پکمت اوس سو چیز آو نو امس برا اگر یہ دین اس پت پت پچے یہ خاندارن آسا اور آسا یہ مرد یہ تھکت پھٹت گھر واجن آسا دپن میان سردار تلازم پائی کڑ نبر بہم پائن موٹ یہ دین دار خاتون صفت یہ تمس خاتون یمس عقل سلیم آس ادا کورمت کی ان پڑھ کیسن چھ بچار نہ دین تو نہ دنیا مگر تم پن خاندار بڑے ریسپیکٹ کر تم پن خاندار بڑ بڑ عزت دا بڑ وقار دا بڑ احترام دا یہ کیا وجہ تمن عقل دچمچ آم ذات پاک حضرت اللہ جل شان مگر کیچن تم گھر واجن آ یہ خاندار زینت انا تات سرسی فان آسان گومت تک زین زین کہین حاصل اما دلیل کیا تمس صرف بازار آسان ثامت تمس صرف شاپنگ آسان ثامت تمس صرف آسان پونس وڑاون کم آسان تمس آمیا نوجوانو تم تر واجن یہ خاندار سندس پونسس کیا کرا قدر کرا آمیا نوجوانو اللہ تعالیٰ سن نبی فرماوا بہترین مرد سمس نیک سیرت خاتون آئے باقی اہن میان نبی علیہ السلام ون نکاح کرو ام سی کیا گھس حضور علیہ السلام فرمو نکاح سیز چیز گسا میان محبوب کیا فرمو نا غد البصر ام سی چشمن گسان رچ ام سی چشم بنا پاک ام سی چون وتن چون بہن پاک بنا میون بہن پاک بنا احسن للفرج بیچ ام سی شرم گان گسن حفاظت وی گھس نی مرد گنہان قریب کے یہ گھس نی بے حیائی قریب کے یہ خاتون گھس نی بے حیائی تو بدکاری قریب کے مگر آج خاندر کرمتی گمت واران ترائک پن گھر واجن سدے حرام کامین ترائک پن گھر واجن سدے غیر محرمن خاتون کن اللہ اما یہ کیا دلیل یہ چھ نفس گومت غالب میانس جوانس میانس بائس تو میان بین مین بین میان جوان نفس کر کنٹرول اللہ رب العزت آج فرماوا ان النفس لامارۃ بالسوء اللہ رب العزت فرماوا ساری کھت بوڑ دشمن چھ سہ گئی نفس امارا یہ نفس مار ون کیا نکاح نکاح چھ کلس پہ دستار گوڑ شیروانی ان لگت ون ون اتھ ون مٹھایا چھس مالت ترائیس تو یہ نکاح نکاح ام پت یت ازدواجی زندگی بسر مردا ٹیچے ون ریسپانسبلٹی ٹیچے ذمہ داری کیا ٹیچے ذمہ داری امس خاندارنی ہنس کفالت
خاندار وانی شراب چھ امس مانن خاندار وانس نماز مہ پار امس مانن خاندار وانس بدکاری وچ امس مانن نا خاندار سنز اطاعت چھ تجت یت شریعت تحت اس کم خاندار وانس چھ شیر بازار گژھن کین امس نیرن کین خاندار وانس چھ شی مال نی اکس رات اجازت دیم روز گژھن بہین خاندار وانس چھ شی مال استعمال جنس کرن خدمت امس چھ لازم بنا امس چھ بنا امس چھ بنا تو وقت کیو میانو جوانو میانو عزیزو میانو بزرگو میز خاتون چھ ونی اطاعت کرن کم سنز تاجدارن فرمو یم پنس خاندار سنز اطاعت کر بیم پنس خاندار سنز زین می تس پونسس کر حفاظت بیم پنس خاندار سنز نیرن پت پنس عصمتس رچ کر بیم خاتون پانچن وقتن نمازن رچ کر تاجدارن فرمو قیامت کی دو بلائے پروردگار امس خاتون دبس کود گئی سو خاتون یم یمن چورن چیزن رچ کر یہ گئی کھڑا دبل میان ربا بس چز رب دبس یم گئی جنت اڑ دروازہ یپری خوش گچھی تپری گس دخل امس خاتون مبارک امس گرواج مبارک اس لیے سماج اسمن ونی مین علمدار ملک کشمیرن دبنے پرکت ترویت سکت پالے دبنے تراو سکت گرن ہنس تراو یہودن تے نصرانن ہن طریق رٹ سکت اس کتھ ہت آوی جناب محمدور کر ات کتھ پری زان کل علم چی الف لام تمیم ثنا پچین پد دچن کوور گسن کی سوری میلی چا ات الف تہ لامست میمس من مگر یل چ پارک حواک